اوئے اسیں دھیاں سٹیاں نہیں، اسیں عزت نال ٹوریاں دھیاں گھروں۔ آ ہن اتوں ابا سارے ای کالے کالے آ۔ مان نا، سردیاں چ وی مینوں ایداں لگدا ساڈے ویہڑے چ جون جولائی آ۔ میں تاں حیران، جدوں میں رشتہ دیکھن گیا تے ایہہ بچہ صرف نہا کے سامنے کیتا، باقی ایہدے کپڑا پایا ہویا۔ میں سمجھاں تے ایہدے پتا نہیں کی رکھیا ایہناں نے۔ کپڑا پایا سی، فروٹ ویچدے سی، باقی نیانے نے کپڑا پایا۔ تسیں کداں دی گل کرن ڈئے؟ کرایا ہونا، ایڈا سوہنا تے ہے ای نہیں۔ چلو چھڈو ہن، چلیے، اٹھ۔ کتھے؟ ٹورو ایہنوں۔ ایہنے نہیں جانا، جا، جا، چل جا میرا پت۔ ویکھو، میں تہاڈے اگے منت کردا واں، ایہنوں ٹورو، اسیں اپنے گھر جائیے۔ منت کر بھاویں جو مرضی کر۔ کیہڑا گھر ہے؟ گھر اوہ ہوندا جتھے میاں بیوی رل کے بہندے آ۔ تن تن دن بعد توں گھر آؤنا، پتا نہیں پھڑیا جانا باہر۔ میرا کم ای کچھ اس طرح دا وا، چل اٹھ چلیے بھائی۔ کم کی منگدا توں اشاریاں تے؟ ہیں، کتے اوتھے گڈی تھلے پیر آ جاندا، گھر ابا جی، اوتھے دیر سویر ہو جاندی آ، فیر کم اوتھے بندے ایداں دے ہیگے آ۔ پت، مینوں اج اپنا کم تاں دس کہ دیر۔ کھوتا ریڑھی چلاؤندا، ابا دسیا تے آ، کدوں ایہنیاں اوتھے گیماں رکھیاں ایہنے پنڈ چ۔ کھوتے نال کدوں توں تاش کھیڈن لگ پیندا اوتھے؟ ابا جی، اوتھے میں بھٹھ وی ویچدا واں، فیر مکی سامان سمون وی لوکاں دا ڈھوئی دا وا، میں کم ای کرنا وا۔ ایہنوں تاں نہیں نا اس گل دے نال غرض ہونی چاہیدی۔ کداں دے تسیں والد صاحب، اوہنوں ٹورو، اوہنوں سمجھاؤ کہ اپنے گھر چ رہوے۔ ابا جی، بکری لیا کے دتی او، ہیں، تے بکری نے اک دن تھوڑیاں جیہیاں مینگناں کیتیاں تے میرے چولہے تے پھوکنی ماری، کہندا، "ایہنوں پٹھے نہیں پائے ہیگے۔" میں کہیا، "پٹھے تے پائے۔" کہندا، "فیر اوور فلو کیوں اینا تھوڑا وا؟" ایہہ دس، ایہہ مینگناں نے بکری نے گھٹ دتیاں، میری دھی نوں کس گل چ ماریا توں، ایہہ دس۔ اوہنوں توری دانا کھواوے، اوہنوں کھڑاوے تراوے نظارے۔ کتھوں توری دانا؟ گھر تہاڈے بھکھ نچدی اک لت تے، تے توں کدھروں توری دانے اودھر؟ چل توں اوہنوں کاہتوں ساریاں گلاں دسنیاں؟ ایہہ گل آپاں اندر بہہ کے وی نبیڑ سکدے آں۔ ساریاں نبیڑ سکدے، نکی نکی گل توں ابا مینوں کٹدا وا۔ اک دن ایہنے میری گت کھچ کے منجی نال بنھ دتی ساری۔ اوئے، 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 اوہ تشدد کردا میری دھی تے؟ ابا جی، ایہنے ستی پئی نے میرے مکا ماریا، ہتھوڑے ورگا تاں ہتھ آ ایہدا۔ ابا، ستی پئی نیں، اوہ کتے میں پاسا لیا تے ایہدے منہ تے گھسن وج گیا تے مینوں کہندا، "توں میرے تے ہتھ چکیا۔" آپ تاں باکسر ورگے ہتھ آ ایہدے، چیک کرو۔ کھاندی پیندی آں اللہ دے حکم نال، تہاڈے طرح نہیں بھکھی رہندی۔